میریاں اکھیاں لایا ساون ویخ کے جندرے گران وجے اے ویڑا آوے کھاون بیگر ویلے جدو کڑیاں اپنے ویر کھڈاون سمجھ بھی راوا مویا میرے کلو ویر لکاون امام نے بیٹی دا خط سینے نہ لایا اندر خیمے چاہے سیدہ ثانیہ دارہ سلام اللہ علیہ پوچھئے حسین کی ہویا ہے حسین دے لب کمبے نے فرمایا نہیں میری دی دا پیغام آیا ہی وہ کدی دادی دی